بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتوں کا علیہ وعلا بہی فی حضی سات وفی کل سات من سات لیل و نہار ولیم و حافظہ قائدم و ناصرہ دلیلم و اینن حتی تسکن ورزکتا و تمتعو فیہا طویلا صلی علی محمد و آل محمد واجل فرج قائم آل محمد علی بغیر کسی پہ کرم نہیں ہوتا، علی بغیر کسی پہ کرم نہیں ہوتا، کرم نہ ہو تو کوئی محترم نہیں ہوتا، اور تیری نماز نہ جانے کیسے ہوتی ہے، علی بغیر تو کعبہ حرم نہیں ہوتا۔ توجہ کرے سو کہ اگر کوئی شفقت تھی سکتی ہے تو تساں اتھاں کوئی سامنے آوانیوں تو ایک دو قصیدے پڑھ دے ہیں۔ کیا پکھے درو ہٹا کے نو اپنے تو مہربانی مہربانی چلو تساں تھوڑا تھوڑا قریب آ ونجے مہربانی بابا۔ تیری نماز نہ جانے کیسے ہوتی ہے، علی بغیر تو کعبہ حرم نہیں ہوتا۔ اگو لکھتا ہے کہ علی زبان ہے، منافق زبان سے پھرتے ہیں۔ بڑے اچھے اچھے سورہ ذاکروں کو سن بیٹھے ہو، میں تھوڑی جی دیر ای اندازی ذاکری سن کے نو۔ علی زبان ہے، منافق زبان سے پھرتے ہیں، اذان تو دیتے ہیں، روح اذان سے پھرتے ہیں، اور میں سوچتا ہوں انہیں طواف کعبہ کا اجر کیا ہوگا، مکان کو مان کے مالک مکان سے پھرتے ہیں۔ توجہ کرے سو جناب، میرا ساتھ رہے سو۔ مکان کو مان کے مالک مکان سے پھرتے ہیں۔ ایک دو روپے اور پڑھ دوں۔ مسلسل علی کو قضا کر رہے ہو، مسلسل علی کو قضا کر رہے ہو، عبادت گزارو یہ کیا کر رہے ہو۔ بس ٹھیک چل رہا پہ ہے، اس کو نہیں چھیڑنا۔ عبادت گزارو یہ کیا کر رہے ہو، علی کے فضائل سے منہ موڑتے ہو، بزرگوں کی سنت ادا کر رہے ہو۔ سمجھ آندی پئی بابا ہن بائی جو تو سب پرے گئے ہو، علی کے فضائل سے منہ موڑتے ہو، بزرگوں کی سنت ادا کر رہے ہو۔ ایک دو روپیہ ہو رہی پڑھ دیں۔ میں تولا سے عبادت کا بھرم رکھتا ہوں، چونکہ مومنین آندے پائیں تھوڑا جو اکٹھے تھی ونجن تو میں سوزی اٹھے نا۔ میں تولا سے عبادت کا بھرم رکھتا ہوں، درد دل سوز جگر دیدہ نم رکھتا ہوں۔ اگو لکھتا ہے کہ دل کی قوت کے لیے ذکر خدا سے پہلے یا علی کہہ کے مصلی پہ قدم رکھتا ہوں۔ علی دا نا چاہ کے مصلی تھے نا تو وقت میں ہی چاہاں کہ حیدر حیدر بول رہا ہے، کانوں میں رس گھول رہا ہے، ایک علی کے نام کا نعرہ سب کے شجرے کھول رہا ہے۔ سارا دے شجرے نظر پہ آنا، ایک علی کے نام کا نعرہ سب کے شجرے کھول رہا ہے، اور نہیں ہے بے ضمیروں سے گفتگو میری۔ میں تو تھوڑا سمجھ کے نہ پیا پڑھتا، میں مجلسی میں پہ پڑھتا نہیں، ویسا ہزاراں دے مجمع پڑھ دے ہیں۔ نہیں ہے بے ضمیروں سے گفتگو میری، ضمیر جس کا ہے زندہ علی علی بولے۔ جندہ ضمیر جیندہ ہے وہ تو میرے بادشاہ دا نہ چاہے۔ ایک قطعہ تھا اور میں کو یاد آگے وہی سن گنو، وہ انشاءاللہ تو حق کو یاد راسی۔ وہ قطعہ یہ ہے کہ یہ میں بالکل نما ایڈ کیتا ہے کہ جہالت پر تمہاری جب کوئی تنقید کرتا ہے، جہالت پر تمہاری جب کوئی تنقید کرتا ہے، تمہیں غصہ تو آتا ہے، تمہیں غیرت نہیں آتی۔ سمجھ آتی پئی؟ تمہیں غصہ تو آتا ہے، تمہیں غیرت نہیں آتی۔ ایک ملنگ دا ولا ولا حکم آئی میں باہر پہنچا تے اون ٹائم دا اوتھاں بیٹھک تے میرے سر آئی بابے بلے شاہ دا کلام ضرور پڑھنا ہے۔ بابے بلے شاہ لکھا کہ حج بھی کیتی جاندے ہو، لہو بھی پیتی جاندے ہو، کھوہ کے مال یتیمان دا تے وڑ مسیتی جاندے ہو۔
تائیں فرمائش کیتی آئی نا چلو ہے سامنے نظر آگے حج بھی کیتی جاندے ہو لہو بھی پیتی جاندے ہو کھوہ کے مال یتیمان دا تے وڑ مسیتی جاندے ہو فرض بھلائی بیٹھے ہو تے نفلہ نیتی جاندے ہو پھٹ دلان دے جوڑ دے نہیں تے ٹوپیاں سیتی جاندے ہو بھائی توجہ کرے سو فرض بھلائی بیٹھے ہو تے نفلہ نیتی جاندے ہو بسم اللہ جناب فرض بھلائی بیٹھے ہو تے نفلہ نیتی جاندے ہو پھٹ دلان دے جوڑ دے نہیں ٹوپیاں سیتی جاندے ہو دسو نہ کچھ بلے نو وہ ایک ہی کیتی جاندے ہو سمجھ آندی پئی ہے چلو ایک کتا ہو رہی پڑھنی نا اگو مزید بابا بلے شاہ لکھ دن کہ سخت زبانہ رکھن والے کتا یاد کر گنا ہے زندگی دے کہیں موڑ دے ضرورت آ سکتا ہے بابا بلے شاہ لکھ دن کہ سخت زبانہ رکھن والے دین دے نہیں نقصان ڈر بلیا انہاں لوگاں تھوں جڑے جھک جھک کریں سلام آؤ بھائی کلہ توا تھوڑ شہری تے شروع تھا یہ ساریاں کاپیاں جڑیاں ہیں شہری نال بھریاں ہوئیں جی ہاں سارے سناؤں تو اگلے بانی اور پولیس کڑھائی کھڑے ہو سے اتھا سا کونی پہنچنا تا بس وچو چیدہ چیدہ کلام میں جناب کو سنوا دینا میرے بھائیاں دا اہتمام کربلا لے اپنی بارگاہ قبول فرماویں توفیقات مالک مزید اضافہ کرے وہ گھر وسن جی تھا سیدان دا تذکرہ ہوندہ ہے وہ لوگ وسن جڑے بادشاہ دا ذکر کریں دیں دعائیں مستجاب ہوئیں ویڑے وزدے ہوئیں یہ سارے صاحبان دی صلاح ہوئے حکم تا ڈھیر سارے ہیں لیکن میں آج پرانے وہ پہلے قصیدے جڑے پڑھ گیا کوئی نہ پڑھا لگا میں تو کسی نویں قصیدے سن سائیں میں شروع ہی سائیں منظور دے قصیدے تو کران لگا سائیں منظور دا ہی میں قصیدہ کو 10-12 نے پہلے میں شروع کیتا ہے ہون آ کے ملا میں جناب کو وہ پہ سنوائے نا تے اگے وقت شاہ جانے تے راہ جانے واقعہ ایک سخیدہ پڑھدا ولی تے ابن ولی دا پڑھدا ایمان تازہ کرن دے کیتے قصیدہ مرشد علی دا پڑھدا ایک نعرہ سنا سکتے ہو سارے رل کے نہیں نہیں ولاوی ایک نعرہ سناؤ میرے بادشاہ دے نام دا سارے مل کے عرض کیتا ہے جو ہوندے ہوون دے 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 جو ہوندے ہوون تھوڑا جا سوزیاں دا آواز اتے ودھاؤ برابر کرو جو ہوندے ہوون دے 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 جو ہوندے سائیں منظور دا قصیدہ شروع کیتا ہے ہوندے ہوون دے جو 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 ہوندے ہوون دے پیا تے ہن ذاکر اس دنیا تو نہ ڈر پیا تے ہن ذاکر اس دنیا تو نہ ڈر دم حیدر حیدر کرتے جو ہوندے ہوون دے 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 نپ کے پاکاں دا در بن ونج فوراً نوکر نپ کے پاکاں دا در بن ونج فوراً نوکر کر دشمن تے بربر تے جو ہوندے ہوون دے جو ہوندے ہوون دے جو ہوندے ہوون دے بڑی مہربانی سائیں چونکہ قصیدہ ہوتے ایک ہور ہی پڑھنا ہے اس واسطے ہی قصیدے تھے میں جن میں تشریح چھوڑی میں نا ڈائریکٹ شعر پڑھنا لگا جلنا مرنا سڑنا ہر منکر دی عادت ہے جلنا مرنا سڑنا ہر منکر دی عادت ہے ذکر علی دا سرور دسے عین عبادت ہے ذکر علی دا سرور دسے عین عبادت ہے اس چوم ملا
سر یہ ذکر کرا گھر گھر تے جو ہوندے ہون جو ہوندے ہون جو ہوندے ہون سلامت رہے تیرا حکم آئی تعمیل ہو گئی اگلا شعر پڑھن لگا چلو تو سب آ گئے ہو کہ اس تو پہلے قطع پڑھنا تے اس قطع دی خصوصی داد میں تو ہر ایک کو گھننی اور قطع انشاءاللہ تو سارا کو یاد رہا سی وہ بابا قطع کی میں ہے شاعر لکھتا ہے کہ جس کو اچھی نہیں لگتی ہیں علی کی باتیں جس کو اچھی نہیں لگتی ہیں علی کی باتیں ایک دفعہ پھر سنو جس کو اچھی نہیں لگتی ہیں علی کی باتیں اس کے چہرے پہ مجھے کان برے لگتے ہیں کو سمجھ آتی کوئی اب اس کے چہرے پہ مجھے کان برے لگتے ہیں شعر پڑھا لگا نجف دے شادی عظمت خالق آپ بدھائی نجف دے شادی عظمت خالق آپ بدھائی ہے خمت پاک نبی نے ہی کو پگ بدھوائی خمت پاک نبی نے ہی کو پگ بدھوائی میرے پیر کو من رابر کوئی مرد جاوے مر رکھ در ہے در تے سر تے جو ہوندے ہون جو ہوندے ہون جو ہوندے ہون مہربانی جناب ہونا حکم ڈھیر سارے کچھ مومنہ دا حکم ہے قصیدہ ایک پڑھ گیا سے مولا عباس دا بھئی او سنواؤ میں سے میرا دل تھے بے ایک نواں قصیدہ پڑھوں ابیا یہ سائیں منظور دا قصیدہ جیڑا میں ہون پڑھے چلو ولا بھی ایک سائیں دا پڑھ دے سو اچھا چلو ایک ہوتے وہ سائیں منظور دا چے پڑھ سو ایک کو ڈھیر سارے مومنہ دا ولا ولا حکم جو ہے چلو میں تعمیل کر رہے ہوں قصیدہ مولا عباس دی آمد میر انیس لکھ دے کہ پنجا جزو فگن ہے علم پہ یقین کا پنجا جزو فگن ہے علم پہ یقین کا سورج چمک رہا ہے یہ ام البنین کا توجہ کریں سورج چمک رہا ہے یہ ام البنین کا تو چلو سائیں منظور دیا میں کوئی 4-17 اور یاد آ گئی ہیں سائیں منظور لکھا کہ کربل میں سر کٹا کے میرے رب ذوالجلال سالار کربلا نے تیرا پاس رکھ لیا اور مشکل پڑی خلیج میں تو صدر عراق نے میزائلوں کا نام بھی عباس رکھ دیا میزائلوں کا نام بھی عباس رکھ دیا ایک ہو ربائی میں کچھ یاد آ گئی وہی سن گنو کہ کل کا یزید خوش تھا یہ ہاتھ کاٹ کے کل کا یزید خوش تھا یہ ہاتھ کاٹ کے اب ایک خوف اس کے مقدر کا ساتھ ہے اور کیا ہاتھ ہو گیا ہے امیہ کی نسل سے اب تو گلی گلی میں ہی غازی کا ہاتھ ہے ایک نعرہ سنا سکتے ہو سارے رل کے عرض کیتا ہے سردار غازی دا سرکار غازی دا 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 شابان پاک دی جہاں چار ہوئی تلو یزدان دی طرفوں اعلان ہوئے شروع شابان پاک دی جہاں چار ہوئی یزدان دی طرفوں اعلان ہوئے بے آس لوگاں دی ایک آس بھیجئے زہرا دی خواہش تے عباس بھیجئے بے آس لوگاں دی ایک آس بھیجئے زہرا دی خواہش تے عباس بھیجئے عباس مولا دا ظہور ہو گئے حضور آ گئے جگ نور ہو گئے عباس مولا دا ظہور ہو گئے حضور آ گئے جگ نور ہو گئے بھیڑان کی تارے ویران کی تارے ام البنین جئی امان کی تارے دیدار غازی دا سردار غازی دا سرکار غازی دا مہربانی سائیں صدا سلامت رہو مہربانی بابا حیدری ویسے ہوں میرے سامنے تو تساں بیٹھے ہو لیکن میں کو زیادہ دی ای پاس رکھنی پوندی جو داد انہوں ہوں پہیاں دی تھوڑا تھوڑا علمین دے راسونال ورنہ وقت میں کو رخ انہیں ہی رکھنا پوس بھائی جان زوار خان مولا عباس دا ایک لقب ترکھے گھوڑے دا سوار
ترکھے گھوڑے دا سوار اسا علم دے تلے ونج کے دعا نہیں منگتے کہ تیز گھوڑے دا سوار ساری مدد کو بھائی جان اس روایت کو جا کے قصیدے دے مصرے دے وچ فٹ کر دیتا ہے حب جہنو غازی دی لولو وچ ہوندی ہے یہ غازی پاک دی اجمو وچ ہوندی ہے حب جہنو غازی دی لولو وچ ہوندی ہے یہ غازی پاک دی اجمو وچ ہوندی ہے دکھی سڑیندا ہے اندی آس آویندا ہے اکھ انج جو ہوندی ہے عباس آویندا ہے دکھی سڑیندا ہے اندی آس آویندا ہے اکھ انج جو ہوندی ہے عباس آویندا ہے جہان ڈٹھا ہے کیڑا طریقہ ہے جہان ڈٹھا ہے کیڑا طریقہ ہے راہوار غازی دا سردار غازی دا سرکار غازی دا مہربانی بابا حیدری زوار خان مجمع تیرا سونا پہ بول دے کوئی 1% ہی میرا ارادہ کوئی نہیں جو میں تشریح کرا تشریح والے پاسے میں ویندہ ہی نہیں جی سائیں اچھا بسم اللہ بابا بسم اللہ پھر پڑھی نہیں ہے حب جہنو غازی دی لولو وچ ہوندی ہے یہ غازی پاک دی اجمو وچ ہوندی ہے حب جہنو غازی دی لولو وچ ہوندی ہے یہ غازی پاک دی اجمو وچ ہوندی ہے دکھی سڑیندا ہے اندی آس آویندا ہے اکھ انج ہوندی ہے عباس آویندا ہے دکھی سڑیندا ہے اندی آس آویندا ہے اکھ انج ہوندی ہے عباس آویندا ہے جہان ڈٹھا ہے کیڑا طریقہ ہے جہان ڈٹھا ہے کیڑا طریقہ ہے راہوار غازی دا سردار سارے بولو ہے سردار غازی دا سرکار غازی دا سردار غازی دا سرکار غازی دا سردار غازی دا سرکار غازی دا سلامت راہ میں مجمع تیرا بڑا سونا پہ بول دے بات میں تشریح والے پاسے ونجا ہی نہیں زوار خان تریجا مصرا پڑھنا لگا مقدی مکاویے لما نہ جاویے بحسان چھوڑ کے مقصد تے آویے مقدی مکاویے لما نہ جاویے بحسان چھوڑ کے مقصد تے آویے بے حس عباس دے چمن فضول ہے جنت عباس دے قدماں دی دھول ہے بے حس عباس دے چمن فضول ہے جنت عباس دے قدماں دی دھول ہے کن دھر نہ پھوسیا کچھ کر نہ پھوسیا جنت دی لوڑ ہے ود بن نہ پھوسیا عبدہار غازی دا سردار غازی دا سرکار غازی دا مہربانی بابا مہربانی سائیں صدا سلامت رہو تو سبھی سنن دا بابا حق ادا کر رہتا ہے جی سائیں سارا دی صلاح والا پڑھ اچھا ایک دفعہ پھر پڑھے ہو مقدی مکاویے لما نہ جاویے بحسان چھوڑ کے مقصد تے آویے مقدی مکاویے لما نہ جاویے بحسان چھوڑ کے مقصد تے آویے بے حس عباس تے چمن فضول ہے جنت عباس دے قدماں دی دھول ہے بے حس عباس دے چمن فضول ہے جنت عباس دے قدماں دی دھول ہے کن دھر نہ پھوسیا کچھ کر نہ پھوسیا جنت دی لوڑ ہے ود بن نہ پھوسیا عبدہار غازی دا سردار غازی دا سرکار غازی دا حیدری بڑی مہربانی سائیں تو سا کمال سنا زوار خان قصیدے دا آخری مصرہ پڑھا لگا اور یہ مصرے دے وچ بابا گلنا کرنی انترائے سب تو پہلے مخاطبہ میں اپنے سوزیاں دے نال اگلی گل مجلس دے بانی دے نال جن سارا اہتمام کیتا نیازاں پکائیاں ساکو دعوتاں نیتیاں یعنی کہ اج دی عبادت دا ذریعہ بنے دوسری گل مجلس دے بانی دے نال باقی جتنیاں گلاں ہیں وہ ساریاں او بابا ساریاں توارے مجمع دے نال زوار خان تے مومنہ دے نال سب تو پہلے میں سوزیاں دے نال مخاطباں 14 دسایا ہے الفاظ بکھرے سادے قصیدہ دے انداز بکھرے 14 دسایا ہے
الفاظ وکھرے سادے قصیداں دے انداز وکھرے ذاکر سجایا ہے لنگر پکایا ہے ماحول مجلس دا سونا بنایا ہے ذاکر سجایا ہے لنگر پکایا ہے ماحول مجلس دا سونا بنایا ہے حلالی ہون دا ثبوت دیونا کچا نہیں دیونا مضبوط دیونا حلالی ہون دا ثبوت دیونا کچا نہیں دیونا مضبوط دیونا ول اچا بول کے تے بازو کھول کے ول اچا بول کے تے بازو کھول کے نرمار غازی دا سردار غازی دا سرکار غازی دا سات آٹھ شبان اچھا انشاءاللہ اس بار اوپر سوں رات دا ہوں سات آٹھ شبان اچھا انشاءاللہ بشارت زندگی مولا خیر کرے حاضر تھی سوں اس بار بھی آمنا ہے میری کوئی طبیعت ٹھیک نہیں میں شاہ جیوہ نے پڑھ کے تو واپس گھر چلا گیا میرے گلے تک تھوڑا جا انفیکشن بن گئی تھوڑا حکم آئی تو میں حاضر نہیں ہو سکا تو میں تو ہوں قصیدے کافی تھی گئے اچھا بیٹا نیازہ نہیں میں آن کے یہ بیٹا رکھ دیتی ہیں ٹھیک ہے بچے ہیں ایسا سمجھ رہے ایسا کیونکہ کل کو انہاں ہی عزاداری سنبھالنے تو بڑی دلچسپی نہ سن دے پہ تو ہوں صحیح منظور دا والا قصیدہ پڑھو چنگی گل مننی شریفاں دا اصول ہے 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 میں تو نہیں آکھیا آکھیا رسول ہے میں تو نہیں آکھیا آکھیا رسول ہے جگ تے حلال دا سجاونا اگر تو بھی علی علی کرے جگ تے حلال دا سجاونا اگر تو بھی علی علی کرے جگ تے حلال دا سجاونا اگر تو ہی علی علی کرے جگ تے حلال دا سجاونا اگر تو ہی علی علی کرے چھڑ کے علی نو بندہ ہووندا ہے لعنتی چھڑ کے علی نو بندہ ہووندا ہے لعنتی چنگا رس من لے تو سائیں منظور دی چنگا رس من لے تو سائیں منظور دی عزت چ وقت نبھاونا اگر تو ہی علی علی کرے عزت چ وقت نبھاونا اگر تو ہی علی علی کرے سلامت رہے شیر پڑھا لگا شیعہ کولو نہیں سنی تو میں سنے ہیں شیعہ کولو نہیں سنی تو میں سنے ہیں ایک دن عمر نو پترا کے دسیا ایک دن عمر نو پترا کے دسیا بابا میں کو علی دے پتر نے آکھیا بابا میں کو علی دے پتر نے آکھیا پتہ ہی بھی پتر تو ایک غلام دا پتہ ہی بھی پتر تو ایک غلام دا سن کے گل فورن عمر ہے بولیا سن کے گل فورن عمر ہے بولیا کفن چ رکھنے جاؤ نہ تو لکھا لیا کفن چ رکھنے جاؤ نہ تو لکھا لیا عمرانگو قبر چ جاونا اگر تو ہی علی علی عمرانگو قبر چ جاونا اگر تو ہی علی علی بسم اللہ صحیح غلا پڑھو اچھا بسم اللہ بابا پھر پڑھے نا شیعہ کولو نہیں سنی تو میں سنے آئے شیعہ کولو نہیں سنی تو میں سنے آئے ایک دن عمر نو پترا کے دسیا ایک دن عمر نو پترا کے دسیا بابا میں کو علی دے پتر نے آکھیا بابا میں کو علی دے پتر نے آکھیا پتہ ہی بھی پتر تو ایک غلام دا پتہ ہی بھی پتر تو ایک غلام دا سن کے گل فورن عمر ہے بولیا سن کے گل فورن عمر ہے بولیا کفن
ਚ ਰੱਖਣ ਜਾਉ ਨਾ ਤੂੰ ਲਿਖਾ ਲਿਆ कफन च रखने जाऊं ना तू लिखा लिया उमर को कबर च जावण अगर तू ही अली अली करे उमर को कबर च जावण अगर तू ही अली अली करे हाँ भाई हाल लियो हैदरी मेहरबानी साईं आखिरी शेर पढ़न लगा इस शेर विच मैं झगड़ा मुकावना इस शेर विच मैं झगड़ा मुकावना तैनू भी मनाना तेरे प्यू नू भी मनावना तैनू भी मनाना तेरे प्यू नू भी मनावना आदम दे वांगू जे भी छोड़ा ते मुकावना आदम दे वांगू जे भी छोड़ा ते मुकावना ईसा वांगू सूली तुझे फल का ते जावना ईसा वांगू सूली तुझे फल का ते जावना यूनुस दे वांग जे तू जिंद नू बचावना यूनुस दे वांग जे तू जिंद नू बचावना इस नालू वध की कसीदा मैं सुनावना इस नालू वध की कसीदा मैं सुनावना नू दे वांगू भेड़ा कंधी लावना अगर तू ही अली नू दे वांगू भेड़ा कंधी लावना अगर तू ही अली अली कर करबला ले तेरी सारी नौकरी अपनी बारगाह कबूल फरमावन दुआई मुस्तजाब होवन वेड़े वसदे होवन वो घर वसन जिथा सैदा दा तज़किरा होंदा है वो लोग वसन जेड़े बादशाह दा जिक्र करेंदन हुक्म दिता इन्हें कि सगीर दी शहादत दा जितना हिस्सा ही पढ़ो सुनवावना है रख दो बेटा रख दो जिंदे वास्ते जदा भी मुहर्रम का चंद चढ़ता है ना इमाम जमाना उगार तो बाहर आके ते करबला दे पासे मुंह करके एक मरसिया पढ़ते हैं कि मेरा सलाम होवे इमाम फरमाइंदन करबला दे शहीद थे जिंदा खीर उम्मत ने लोहे दे तीर दे नाल छुड़वाया बिस्मिल्लाह बिस्मिल्लाह पुरसा कबूल हो सैन तेरी मुकान कबूल फरमावे मैं कोई ज्यादा लंबी मजलिस नहीं पढ़नी इतना ही बस बुजुर्गों के खाते च नोहा पढ़े सा लेकिन उस तो पहले 2 या 3 रिवायत सुनो कि जिंदा खीर उम्मत ने भाईजान लोहे दे तीर दे नाल छुड़वाया लाशां तो अली अकबर दे बाबे डावी वाले ने सारियां औखियां चाहिए लेकिन उलमा लिख देन कि 3 लाशां इमाम हुसैन बहुत औखियां चाहिए केड़ियां 3 लाशां पहली लाश हम शक्ल पैगंबर जनाबे अली अकबर दी दूजी लाश जरनैल अब्बास दी ये तो थक नहीं गया उलमा लिख देन कि 3जी लाश छोटी है मगर इमाम हुसैन को देर ढेर सारी लग गई है चंदे चंदे मौला को देर ढेर लग गई है अच्छा करबला दे जितनी मावां दे पुत्र कुठन ना जितनी बीबियां दे इमाम हुसैन हर पर्दादार दा खैमे दे दर ते वन के शुक्रिया अदा कीता जो तुम्हारी मेहरबानी वाहिद शहजादा अली असगर दी अम्मा है इंदा पुत्र कुठा है ते बीबी आके हुसैन दा शुक्रिया अदा कीता है मेरे इमाम फरमाया कि शुक्रिया तो मैं अदा करा हा जो तेरा पुत्र कुठा है मेरे नाने दे दीन दी बका वास्ते तो बीबी फरमाया बादशाह मैं शुक्रिया इस वास्ते अदा करना है कि बाकी मावां दे पुत्र जड़े हैं टुर के मैदान च बन सकते हैं अगर तुसा मेरे पुत्र को जाके मैदान दे विच न मन हुआ तो मैं शहीद दी मां नहीं बन सकती बिस्मिल्लाह बिस्मिल्लाह मैं 1000 दफा पढ़ा मैं 1000 दफा पढ़ा मैं तुहारा शुक्रिया अदा करना ही कि तुसा मेरे पुत्र को मैदान च घिन गए हो ते मैं शहीद दी मां बन गई 2 गल्लां बइयां सुनो चा ये जदा वाकई करबला दे बाद जनाबे मुख्तार ने शोहदाए करबला दे एक कातलों को पकड़ा है ना तो जना हुरमिल कमीना पकड़ीच के सामने आया है जनाबे मुख्तार तो तख्त छुट गया इनके सामने आ खड़े थी मुंह ते तमाचा मार के जनाबे मुख्तार पूछा यो जालिमा तू समझेंदा 18 साल का कुठा ओ मां इच्छा ते बह गई जंदा 13 साल के पुत्र दे लाश दे घोड़े भजाए हावे ओ माई बह गई एक केड़े रंग दे विच तीर मारा हावे जो अज तक ना उनकी मां ठंडा पानी पीता
تینا چھانتے بیٹھی سن سو. یہ ظالم بڑا حیران ہو کے مختار تو پوچھا کیا علی اصغر دی اماں اجا جیندی ہے؟ یہ ظالم آکے میں تو سنا ہے بجنا حسین چاہ کے خیمہ دے وچ گھن گیا ہے اس بی بی دی دید مک گئی ہے. میں کو تو نہیں لگدا جو اس تو بعد کو زیادہ عرصہ ہو جیندی راسی. من سوچیں دا کھنا زوار خان کتنا ایک پڑھا تے کتنا ایک چھوڑا کیونکہ بہت لمبا مضمون ہے. سارے دین دا تھکا ہویا حسین پترا بھیراواں دی لاشاں چاہ کے بدو یترا روایتاں سنو تے وقت موتے برسیہ پڑھدا. بادشاہ حسین لتھا بیٹھے غربت دا ہوکا دیتے لوگوں میں غریب ہاں کوئی ہے جڑا میری مدد کرے کوئی ہے جڑا بطول دیاں دھیاں کو وطن پہنچاوے. زوار خان کو ہوکا ہائی کربلا دے مسافر دا کوئی صرف کربلا تک تو محدود ہائی نہیں. علماء لکھ دن کہ اللہ دی پوری کائنات بھائی جان امام حسین دا ایک غربت دا چھیکڑی ہوکا سنے لیکن علماء دن کہ جی میں پینگھے دے 6 مہینہ دے پوترے ہوکا سنے نا ایویں کہیں نہیں سنا. پینگھا چھوڑے سے مٹی تے آئے بھین ڈیٹھے اصغر پینگھے کیوں پیچھا ہے نے جواب دے وچ آکھا نے کہ میں بھولدا نا سن میدان دے وچ میرا بابا غریب نہیں پیا سڑویندا میں جیندہ ہوں تے میرا بابا غریب سڑواوے جتنا جلدی ہو سکتے میرے بابے کو سڑو. بادشاہ حسین کو سڑوایا نے. میرے امام پوچھے معصومہ کیوں سڑائی؟ آدھی بابا تو سا غربت دا ہو کر دیں دیو یہ پینگھے دے وچ آرام نہیں کریندا. سیدہ تے میں کو دے میں کو پانی پلا کے گھننا نا بابا پتر کچھ آیا ہی نے. امام حسینی میں ٹر دے پہ ہیں یا بادشاہ دے دامن دے وچ ایک بی بی دا ہاتھ آئے پیچھا مڑ کے ڈٹھا ہی نے تے علی اصغر دی اماں ہے. میرے امام فرمایا اگر پتر پیارا ہی تے ولا گھن. بی بی آتی بادشاہ میں اس واسطے تمہارا دامن نہیں پکڑا تمہارے دشمن شریف نہیں تمہارے دشمن کمینے ہیں. اگر تو صحیح میں پتر کو چاہ کے گھن گئے تو ایک بے کو آکسن پتہ نہیں ماں کو پتہ ہائی بھی صحیح ہے نہیں. بی بی آتی میں کو دیو میں تو کو پتر تیار کرا کے دینے ہاں میں کو جنگی وردی پوینے ہاں. بھائی جان اللہ جانے کیڑے حوصلے علی ماں ہائی علی اصغر دی بزرگ پڑھ دین وکھرے خیمے چاہی بیٹھی ہے ایک چھوٹی جی جنگی وردی پوائی ہے سکے والاں دو تے کنگھی دیندی بیٹھی ہے تے رو رو کے آتی بیٹھی اصغر میرے تے ناراض نہ تھی میں میرا پیکا وطن قریب ہوئے بھانگ مانگ کے پلاونا پوے ہاتھ کو پانی ضرور پلواواں جی میں صدقے تھی پاؤں. میرا بھائی یاد ہے کہ بی بی جڑا آخری ٹائم پوتر کوئی کپڑے پوائے نے وردی ہائی یا کفن ہائی میں قربان تھی ونیا. چلو یہ ایویں ہی پڑھدا تاری میں گل دی کوئی مرثیہ پڑھنے اس دے بھی تھوڑی تشریح بھی کر رہے سے. بابا حسین بادشاہ اندے رہن میرے امام فرمایا اصغر دی ماں اگر پتر پیارا ہی تو گھبرا نہیں. امام فرمایا میں حسین علی دا پتر ہوں یہ ساریاں فوجاں میں ہٹینا تے کو اپنے مرتجے سے سوار کرینا میں باکر پوترا تیرے نال بھیجینا تو پوتر کو چاہتے پے کے وطن ٹرون شام جانے میریاں دھیاں جانن شام جانے میریاں بھیڑیں جانن. بی بی آتی حسین میں کوئی توریاں بھیڑی تو چنگیاں بسم اللہ بچڑا تیار ہے گھن ونیا. امام نے بابا پوتر کو چاہے وط ٹورن لگن دامن وط بی بی دا ہاتھ آئے. امام فرمائے میں تے کو پہلے آکھے ولا گھن جولیاں آلے ماما کو ڈھیر پیارے ہونن. بی بی آتی حسین میرے تے منت لاؤ علی اصغر کو انج نہ چاہو جی میں آکھا اویں چاہو. امام فرمائے کیویں تو بی بی فرمایا کہ علی اصغر کو میدان دو ویندے پیو. حسین فرمایا کہ اس انداز ہے چاہو. امام فرمایا کیوں؟ بی بی آکھا میدان دے ویندن تک پتر میرو دیتا راسی تے میں علی اصغر دا چہرہ دیتی راسا. بس بادشاہ میدان دے وچ ہیں بابا فوج اشکیا دی دید پئی ہر پاسے ہل چل مچ گئی. ظالم ایک وے تو دیکھ کے آدن حسین تھک پہ وہ دیکھو قرآن میلہ کی دیاں دے. میرے امام فرمائے ناتک دا چھیکڑی وار کے پیاس ہے تے میں کوئی ہی جوگا پانی دیو. یہ دیکھ کے آدن حسین پیاس تے کو لگی ہے نا بچے تک رہنا ہے ہون پوتر دے پاسے ڈٹھے اصغر پانی منگدا ہے مطلب کوئی اعتراض کرے جو بچہ کہ امام لوہے تے حکم کرے لوہی بول پوندا یہ تا علی دا پوتر ہے. میرے امام فرمائے اصغر پانی منگدا ہے یہ میں پیو دے پاسے دیکھ کے آدے بابا امامت اللہ حکم ہوئے تے انکار دی گنجائش نہیں ورنہ بابا میرا دل نہیں کریندا جو اکبر دے قاتلاں تو پانی منگا. بابا میں انہاں تو پانی منگا جنہاں سارے مہمان کٹھن ارمان اج میں جوان ہوا اکبر دی برچھی دا مل پوے ہا. جی ہاں بابا بھیراواں دے قاتلاں تو پانی نہیں منگی دے. امام فرمائے سونا بچڑا حجت تمام کرنی ہے میں جاندا انہاں پانی نہیں دیونا مطلب بروز محشر میرے نانے دے سامنے آکھن کہ علی اصغر واسطے حسین کو پانی منگا ہے اگر این پتر بچے واسطے منگی ہاتھ دیوں گا میں جاندا انہاں نہیں دیونا پانی منگ. آتے بابا جی اج پانی ضرور اتھا منگنا ہے نا بطور ہتھاں تے نہیں تساں میں کو کربلا دی تے تتی ریت تے سماؤ
میں تھوڑے نال وعدہ کرینا اج میں پانی انج منگساں جی میں میری ڈاڈی حق منگا ہے امام بابا اپنی ابا لائیے مکئی کھانا بس امام بھائی جن اپنی ابا لائیے گرم ریت دوتے اپنی ابا بچھائیے اتے علی اصغر کو سمایت تڑپائے علی اصغر میری امام فرمائے اصغر ریت گرم ہے آدھے بابا یہ کوئی پوچھنا لی گالے ریت اگ تو زیادہ گرم ہے بابا لیکن میں تھوڑی منت کرے نا جتنی گرم ریت ہے میرے تلوے چادر کٹ گئن جو نبی سارا امتحان رہتے کھڑن بابا چادر بسم اللہ پرسا قبول ہوئے بابا میرے تلوے چادر کٹ گنو بھائی جان بادشاہ حسین نے چادر کٹھیے کوئی قیامت دا ویلا ہائی جنہ 6 مہینہ دا بچہ انہاں کوہنیاں دے باہر بابا میدان دے وچ اٹھی کے بیٹھے تے کئی لاکھ دے پاس دے کے آکھے لوگوں میں گترے کھا گئی ہے میں تساں بابا نہیں پیندا پانی میں پینا تیر والے کول تیر ڈٹھا تلوار والے کول تلوار نیزے والے کول نیزا ایک بے دے پاسے کمینے دیکھ کے آدھیں دیو چا چوکھا پی سی بلکہ کتاب والے لکھے کہ حیواناں دیاں گوڑیاں زمین تے لگیاں اس ٹائم شمر فوجاں دے وچ گھوڑا بھجائے آدھے ہرمل کے نگے تاریخ والے لکھے کہ ہرمل اپنے خیمے دے وچ ستا پیا آئی خیمے دے وچ پہنچے آدھے جلدی کر میدان دے وچ پہنچ یہ آدھے کیا ہو گئے عباس تا لہ گئی ہن کیوں پریشان ہو یہ ظالم دیکھ کے آدھے 32 سالاں دا عباس لہ گیا 6 مہینہ دا عباس وط میدان چاہ گئے فوج ہل چل مچ گئی ہے اس انداز نال حسین دے پتر پانی منگائے تیر والے کول تیر ڈھائے گئے تلوار والے کول تلوار نیزے والے کول نیزا جلدی کرتے کو رہے تے بسرے دیاں جاگیراں گھندے سن یہ بچے کو تیر مار یہ لکھے کہ یہ کنڈ کر کے ٹور پہ آدھے تو سمے کو میدان صدائی غازی واسطے عباس تا رہا نہیں میں کو 6 مہینہ دے بچے نال پہ لڑیں دیو اے ظالم دیکھ کے آدھے میں تے کو ولا پی آدھا ہوش نال گال کر جیڑا کم عباس نہیں کیتا وہ اصغر پیا کریں دے موہ منگا انعام کھنا دے سا تیر تے کمان چا بچے کو تیر مار ہون میں کچھ نہیں پتہ ہی تھا مجلس ہے سید کتنے بیٹھن جتنے سید بیٹھن میں سارا تو معافی مانگے تو کو تیر تے کمان دا وزن ہی دسائنا این ظالم تیر ہی چاہے کمان ہی چاہیے 9 کلو دا تیر علامہ نسیم رضوی صاحب پڑھ دے پہن 27 کلو دی کمان اے او تیر ہائی جیڑا جنگاں دے وچ حیواناں واسطے استعمال ہوندا ہے جیڑا 10ویں والے نے امام حسین دے پتر دے گل دے تے تیر چلے اے انساناں تے استعمال کوئی نہیں ہوندا انہاں لوگاں قسم چاہی ہوئے جو کوئی انساناں دے استعمال نہ کرے قسمت بی بی دے پتر دی اپنی بس اے ظالم ٹر پہ اتھے خیمے دے وچوں اے اتھائی بیٹھے امام حسین بادشاہ یہ پوچھے کتھے بچہ یہ ظالم آکھے او سامنے حسین جڑے بچے کو چاہندا پہ یہ بچے ہی کو تیر مار اس بابا گولی لائیے تیر کمان دے وچ فٹ کیتا ہے ایک بڈھڑا شامی ہے ایویں آندا پیا تینے نالوا گزرے اس پوچھے ہرمل کے کرینا اس آکھے او بچے کو تیر مارنا او جکو حسین ہتھاں تے چاہندا پہ اے دیکھ کے آدھے ظالم تو پرے کھڑا ہے میں اتوں قریب تو ہو کے پیانا جڑی بچے دی ترہ دی وجہ تو حالت ہے نا تو 10-15 منٹ پانی نہ دیو بچہ ترہ تو آپ مار ویسے ظالموں میں تھوڑی منت کریں نا تیر نہ مارو جو ڈاٹھی گرمی ہے یہ تو نہیں ہٹ ونجا رہے بسرے دیاں جاگیراں دا لالچ ہے میں بچے کو تیر ضرور مارنا ہے بابا اس تیر کمان دے وچ فٹ کیتا ہے انہوں ہی ظالم تیر چلائے انہوں علی اصغر بابے دے ہتھاں دے اوتے اچھلائے بلکہ انج آکھا کہ خیمہ دے در تو ایک بی بی بھی تا ساڈا مارا ہے نا جو گل سیدھا رکھے اگر تیرے حصے دا تیر تیرے بابے کو لگ گیا تو میں ماں نہ بڑھ سا انہوں تیر آئے انہوں علی اصغر بابا آندے ہوئے تیر کو گل دیتا ہے علی اصغر دے گل دے وچ تیر لگے نمانیاں نگاہیں پیو تو ڈٹھیاں نے میرے امام فرمائے اصغر پانی پیتا ہی آدھے بابا تساں دساؤ تہاڈا ہاتھ بچ گیا ہے ہن تو میری اللہ راسن ماں تے راضی ہے بابا ہن تو میری پردیسن ماں تے راضی ہے سین تیری نوکری قبول فرماوے پوتر کو چاہے بابا خیمہ دے وچ گھن آئے سڈ مارے اماں علی اصغر دی ماں کن گئی ہے بی بی آدھی اپنے خیمے چ بیٹھی ہے حسین میں ڈٹھے جائیں ٹائم دا پتر کو تیر لگے ہوں دی بینائی مک گئی ہے کہیں کہ ویلے زمین تے ہاتھ مار کے آدھی اصغر میں کو نظر کچھ نہیں آندا اج ہوں معصوم دی مجلس پڑھدا تے جیڑا بول نہ جانے بولی ہو جے کو مت پانی نہ ملیا سونج کر گیا مادی جھولی صدقے تھی وہاں جھولا تیار ہے اسے جھولا کہنا سو میں مرثیہ پڑھنا ازادار ہو جائندہ تیر کنو ہائی قد چھوٹا تے کیڑا ظلم کما گیا کھولی ہو جائندی لاش کو رکھ کے پیگھے ویچ دیتی چھوٹی بھین نے لوری اٹھی
اٹھی آؤ بھائی سوار خان چونکہ تسا حکم لیتا جو جھولا آمنا ہے تے ڈھیر سارے مومنہ دیا منتا بھی ہیں میری حسین نے بابا میں علی اصغر کو پینگے تھے وہی سمائے انہوں 4 سالہ بچیا کھڑی ہے جن سوال کی تھے اماں اچھا بسم اللہ والا پڑھے نہ جیندہ تیر کنوں ہائی قد چھوٹا تے کیڑا ظلم کما گیا کھولی ہو جیندی لاش کو رکھ کے پینگے ویچ دیتی چھوٹی بھین نے لوری تو آپ کو لوری سنواؤں جو بھین لوری کی میں دیتی ہے آباد رہا آدھی کھڑیے جاگوے اصغر ویر لوری دیوان جاگوے اصغر ویر لوری آیا جاگوے اصغر دیوان آیا ونڈ دی آیا مشیر لوری آیا ونڈ دی آیا مشیر دیوان آیا امڑی تیڑا چولا سیتا امڑی تیڑا چولا سیتا ظالم لہو جلال جاکیتا ظالم لہو جلال جاکیتا آئے میں دی تقدیر لوری دیوان آئے میں دی تقدیر رک بھائی روانڈے والا چپڑتا امڑی تیڑا چولا سیتا امڑی تیڑا چولا سیتا ظالم لہو جلال جاکیتا ظالم لہو جلال جاکیتا ہے میری تقدیر لوری دیوان ہے میری تقدیر لوری دیوان بابا بی بی نے اگلا بہن کیتا ہے رو رو کے آدھی کھڑی جاگوے اصغر چوٹیاں والا جاگوے اصغر چوٹیاں والا ہوئے تیڑا رب رکھ والا ہوئے تیڑا رب رکھ والا مروانی اہم شیر لوری مروانی اہم شیر لوری بسم اللہ والا چپڑنا جاگوے اصغر چوٹیاں والا جاگوے اصغر چوٹیاں والا ہوئے تیڑا رب رکھ والا ہوئے تیڑا رب رکھ والا مروانی اہم شیر لوری دیوان مروانی اہم شیر لوری دیوان جو سارے مومنہ دی صلاح ہوئے آکھو تو تو ایک مرثیہ ہور نہ سنوا مجا اس حیدان تے جڑی لٹ پئی اس لٹ دے حوالے نہ شاعر لکھتا ہے لگ گئی ہے خیام کو بھاگ چل گیا جھولا اصغر دا لگ گئی ہے خیام کو بھاگ چل گیا جھولا اصغر دا لگ گئی ہے خیام کو بھاگ شہزادے دا جھولا سامنے آگے اصغر دا لگ گئی ہے خیام کو بھاگ چل گیا جھولا اصغر دا تھوڑا تھے رستہ نہیں دو جو بھاگ چل گیا جھولا اصغر دا لگ گئی ہے خیام کو بھاگ چل گیا جھولا اصغر دا نہیں امڑی دا بس چلیا چل گیا جھولا اصغر دا سامنے گھنا دعوت سے چلیا چل گیا جھولا اصغر دا نہیں امڑی دعوت سے چلیا چل گیا جھولا اصغر دا نہیں امڑی دعوت سے چلیا چل گیا جھولا اصغر دا ہر ایک آس مکا ڈر گئی تو پتر سما ڈر گئی ہر ایک آس مکا ڈر گئی تو پتر سما ڈر گئی وین کریں دی رہ گئی ماں چل گیا جھولا اصغر آتمی کریں دیا تو سن دیا
ماں جل گیا جھولا اصغر دا ذہن کریں دی رہ گئی ماں جل گیا جھولا اصغر دا جھولے کو مالوری اصغر سمجھ کے ذہن کریں دی جھولے کو مالوری دے دی اصغر سمجھ کے ذہن کریں دی ٹر گئی شام دو چولے جا جل گیا جھولا اصغر دا ٹر گئی شام دو چولے جا یہ آنکھوں تا ایک وین سنواں چاہو جے دی ماں رو رو کے آدھی آئی سماتا دے دیا جھولا کھڑی جھولیں دیا سماتا دے دیا جھولا کھڑی جھولیں دیا میں اپنے لال کو لوری کھڑی سنیں دیا تے بی بی آلیا پوچھیا بھر جائی ہوڑ کے ڈٹھئی تا میری سین رو کے آکھیا کداہی دے دیا ہرمل دا تیر دسدا ہے کداہی دے دیا ہرمل دا تیر دسدا ہے کداہی دے دیا زخمی شبیر دسدا ہے اللہ لعنت اللہ ہے قوم الظالمین مالک عبادت قبول فرما پھوڑی بچھائی قبول ہوئے توفیقات اضافہ ہوئے وہ گھر وسن جڑتا آل محمد دا تذکرہ ہوندہ ہے وہ لوگ وسن جڑے بادشاہ دا ذکر کریں ساری نوکری مومنین دا پرسا سائیں دی بارگاہ قبول ہوئے غلام علی شاہ